الذي لم يتخذ ولدا والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الذين أوفوا وحدا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل عزت و احترام ذی قدر علماء کرام، معززین علاقہ، دوستوں، بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، تقریباً 3 سال دے طویل وقفے تو بعد پھر ایک مرتبہ اللہ رب العالمین نے تساں دوستاں دی خدمت وچ حاضری دی سعادت نصیب فرمائی ہے. الحمدللہ. اے دینی محفل سادے برادر مکرم حافظ محمد عرفان صاحب اور انہاں دے دیگر برادری دے اعزاء و اقارب واسطے صدقہ جاریہ ہے. میں دل دی گہرائیاں نال دعا گو ہاں
اللہ کریم ساڈے انہاں احباب دی یہ محنت اور کوشش علماء کرام دی تشریف آوری بیانات اپنی رضا واسطے قبول و منظور فرما کے آخرت دی بخشش دا ذریعہ بناوے۔ رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم دی عادت مبارکہ ہے کہ اکثر اوقات صحابہ کرام دے سامنے خطبہ ارشاد فرمیندے ہن اور اپنے احباب نو آخرت والے پاسے متوجہ کرن دی محنت جاری رکھدے ہن۔ ایک موقع تے آپ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام دے سامنے خطبہ ارشاد فرمایا اور آپ صلی اللہ علیہ وسلم اس خطبے دے اندر 3 گلاں صحابہ کرام نو سمجھائیاں۔ تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم نو اللہ نے جوامع الکلم نصیب فرمایا۔ جوامع الکلم دا معنی گل تا بالکل مختصر تے چھوٹی کرنی تے سمندر نو کوزے دے اندر بند کر چھوڑنا۔ ایسی فصاحت تے بلاغت دا ملکہ اللہ کریم نے اپنے محبوب نو عطا فرمایا ہے۔ خطبے دے اندر اے 3 گلاں آپ نے بیان فرمائیاں تے سمندر نو کوزے دے اندر بند کر چھوڑا۔ اج دا سارا سبق اللہ دی توفیق نال او 3 گلاں آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، میرے سنن والے ساتھیوں کوئی موت کا پتہ نہیں، ایک سا دا بھی اعتبار نہیں۔ آج اتھا بیٹھے ہیں، کل اس مقام تے جمع ہو سکتے ہیں یا نہیں۔ ہوں جرا سا آندا پیے ویندا پیے اگلا سا آونا ہے یا نہیں۔ اس مقام تو اساں اٹھ سکڑے یا نہیں۔ آج دی دہاڑ دے اندر زندہ ہیں، کل دا دن ساری زندگی آونا ہے یا نہیں۔ آج دی رات ساری زندگی آئی کھڑوتی ہے، کل والی رات ویکھنی نصیب ہونی ہے یا نہیں۔ کیونکہ موت دا کوئی پتہ نہیں میرے ساتھیوں۔ رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم فرمایا، میرے خطبے دیاں 3 گلاں وچوں پہلی گل یہی نے کہ موت آمن تو پہلے اللہ دے سامنے سچی توبہ کر کے لو۔ اے انہاں 3 گلاں وچوں پہلی گل ہی جڑی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم بیان فرمائی۔ قرآن مجید قانون دی کتاب ہے اور آپ صلی اللہ علیہ وسلم اپنی 23 سال دی نبوت دی زندگی نال قرآن پاک دے قانون دی تشریح کیتی امت دے سامنے۔ جیری گل دا آپ صلی اللہ علیہ وسلم نے خطبے ذکر کیتا ہے، ایو تذکرہ اللہ دے قرآن ہی چیئے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا ایہا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ سورۃ التحریم 28 سپارہ میرے سامنے آیت نمبر 8 کھلی ہوئی ہے۔ جیری گل دا ذکر عام صلی اللہ علیہ وسلم نے خطبے دے اندر صحابہ کرام نے سامنے فرمایا، یہ گل رب کائنات نے قرآن پاک دے اندر بھی بیان فرمائیے۔ فرمایا ایمان والو اللہ دی بارگاہ دے اندر سچے دل نال توبہ کرو، توبتاً نصوحا،
نہ ہوئے رسمی توبہ نہ ہوئے دکھلاوے والی توبہ نہ ہوئے ڈرائیور والی توبہ بچپن جی ویکھ دیا سے نا ڈرائیور گڈی تے بیٹھا ہوں گڈی چلاونی ہے کناں نوں چا پکڑا پر جس ویلے گڈی چلائی وہ نور جہان دے گانے لا چھوڑے یہ تو ڈرائیور والی توبہ ہے توبہ کیرے انداز نال کرنی ہے توبہ سچے دل نال اللہ دی بارگاہ دے اندر توبہ کرنی ہے موت تو پہلے تے جس ویلے بندے تے موت دا ٹائم آ گیا اس ویلے توبہ کرن لگا اللہ موت دے ٹائم توبہ قبول نہیں کرے گا جس ویلے غرغرہ شروع تھی ونجے آخرت نظر آمن لگ ونجے موت والے فرشتے حاضر ہو ونجن سکرات بندے نو لگ گئے روح نکل دی پئی ہے سچے دل نال توبہ کریں اللہ قبول نہیں کرے گا توبتاً تے سچے دل نال توبہ دی توفیق اللہ تعالی دے بندے دے دل وچ اللہ کریم دا ڈر موجود ہوئے دل وچوں اللہ دا ڈر رخصت تھی گئے بندے نو اللہ توبہ دی توفیق بھی نہیں دیندا ہوندا تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اپنی سچی زبان نال اسی گل نو سمجھایا صحابہ کرام دے سامنے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمیندے بنی اسرائیل وچ ایک بندہ ہے بڑا گناہگار تے گناہ کریندا ہے مال تے دولت تے تکبر تے آکڑ دے اندر آ کے پیسے دی فراوانی دولت دی کثرت بھی بہو اللہ دی نافرمانیاں بندے تو کرویں دیئے آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے کوئی گناہ بھی ایسا نہیں جرا اس بندے تو بچہ ہویا رحمت کائنات صلی اللہ علیہ وسلم بندے دا نام کفل بیان فرمایا ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے کفل دا دروازہ کھڑکے کفل نے دروازہ کھولے نال علی پڑوس دی ایک مائی آئی کھڑوتی ہے دروازے ہوتے کفل آکھن لگی اللہ تینو دولت مال نال نوازے پیسے تے دنیا دی بڑی کثرت ہے میرا خامت دنیا تو چلا گیا چھوٹے چھوٹے معصوم یتیم بچے رہ گئے میں محنت مزدوری کھٹن کماون دے قابل نہ یتیم بچہ تے فاقہ ہے بھکے ہن کئی ٹائم دے میں تیرے دروازے تے ٹر کی آئی اللہ واسطے میری امداد کر آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں میں نے حالات زار بیان کی تھی کفل دولت مال دی مستی بھی چاہ کے آکھن لگے اے سونے دے سکے دے دینار نہیں لیکن اے سونے دے سکے تیرے حوالے تاں کرے سا اپنی عزت میرے حوالے کر میں بڑے محتاط لفظ بولے میں نو حیان ہے جتنے تونی اپنی عزت میرے حوالے نہ کرے سے سونے دے سکے دے دینار نہ دے سکدا رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمیندے عورت دا جھل کمبا نکل گیا ہے آکھن لگی کفلو اے غلط مطالبہ چھوڑ دے میری عزت کے کہیں قسم دا داغ تے دھبا نہیں لگا ہویا عورت واسطے سمتو قیمتی دولت سمتو قیمتی سرمایہ عورت دی عزت کفل نو ترس نہیں آیا اور میں سبق روک چھوڑے تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائے جری عورت المرد اذا سلد خمسها وسامد شعرها وحسنت فرجها وعطان بالها فلتدخل من
अबवाब बिल शहवत औ कमा काल नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम। जेरी बीबी जेरी मई 5 टाइम दी नमाज पाबंदी नाल पढ़े, नंबर 2 रमजान शरीफ दे रोजे भी रखे, ते नंबर 3 अपनी इज्जत की हिफाजत भी करे, नंबर 4 खामत दा आखा मन्ने। इन्ना 4 सिफतां वाली बीबी जन्नत दे 8 दरवाज़ां विचों जिस विच मर्जियां दी दाखिल हो वञे। सब तो ज्यादा कीमती सरमाया औरत वास्ते इज्जत दे नामूस। हुण हालात के बन गए, बेपर्दा नजर आई कल जो चंद बीबियां अकबर जमी में खैराते कौमी से गड़ गया। पूछा वो मैंने आपका पर्दा था क्या हुआ? कहने लगी कि अक्ल पे मर्दों की पड़ गया। इज्जत हिफाजत किवें उसी साडे माहौल विच सिर तो दुपट्टे उतर गए, जिसम तो पर्दे उतर गए, वजूद तो बुरके उतर गए, इज्जत किवें बची? आप सल्लल्लाहु अलैहि वसल्लम अपनी घरवाली हज़रत खदीजा रज़ी अल्लाह तआला अन्हा दे हुजरे विच ये पहली आमदी घरवाली है। और अम्मते कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सिर मुबारक है हजरत खदीजा रज़ी अल्लाह तआला अन्हा दी झोली है। अब लेटे हुए हबीबे किबरिया सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया, बीबी खदीजा रज़ी अल्लाह तआला अन्हा, जिब्रील फरिश्ता मेरे कोल आ गया है, इस सामने खलोता है। फरिश्ता तो पर्दा नहीं होता, जैदी जात नूर होवे उस तो औरत दा पर्दा नहीं होता। अगर बीबी खदीजा रज़ी अल्लाह तआला अन्हा पर्दा करे नहीं होंदिया, हजरत जिब्रील अमीन तो जरूर पर्दा करे ना, लेकिन फरिश्ते नूरानिया तो पर्दा नहीं होता। तो जिब्रील हुजरे च आ गया है। मैं बहुत बड़ी गल कर गया, नूरानिया तो पर्दा नहीं होता, बशर तो पर्दा होता है। नूरानिया तो पर्दा नहीं होता, इंसान तो पर्दा होता है। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम जितनी भी उम्मत दी औरतां हन, रहमते कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम तो पर्दा करे नहीं हन। आम औरतां नूं बात भी करे ना, दरम्यान दे अंदर चादर लवा छोड़े ने हन। औरतां मैनू न वेखन, मैं औरतां नूं न वेखां। दोस्तों झगड़े ही खत्म हो गया है। या आम सल्लल्लाहु अलैहि वसल्लम नूर दे बने होंदे उम्मत दी औरतां आमना दे लाल तो पर्दा क्यों करे नहीं हन? आम सल्लल्लाहु अलैहि वसल्लम इंसान लेकिन आला इंसान, आप इंसान लेकिन अजमल इंसान, आप इंसान लेकिन अकमल इंसान, हसन इंसान। इमामुल मुरसलीन सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल दी शान वाला इंसान अल्लाह ना बनाए न क़यामत तो नहीं बनावना है। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया, बीबी खदीजा रज़ियल्लाहु तआला अन्हा, जिब्रील फरिश्ता आ गया हुजरे विच। हजरत खदीजा रज़ी अल्लाह तआला ने इम्तिहान करन लगी। हजरत में इम्तिहान करे दिया, ये वाकई जिब्रील फरिश्ता है, कोई शैतान तो फरिश्ते की शक्ल बन के तो नहीं आ गया। हजरत बीबी खदीजा रज़ी अल्लाह तआला अन्हा ने अपने सिर दे उतो पोछना लहा छोड़े, सिर तो दुपट्टा उतार छोड़े। बीबी खदीजा रज़ी अल्लाह तआला अन्हा दे सिर दे वाल नजर आवन लगे। पूछन लगी, हजरत हुण दसो जिब्रील हुजरे खलोता है या चला गया है? आम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया, जिब्रील तो देर नहीं लई, मैं तेरे सिर तो पोछना लहावन दी देर रही, जिब्रील आनन फरन चला गया है। बीबी खदीजा रज़ी अल्लाह तआला अन्हा दोबारा सिर ते दुपट्टा कीते चा, सिर ते वालां नूं गजे चा। हजरत हुण दसो, आम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया, जिब्रील वापस वल आया है। हजरत खदीजा आखन लगी, हजरत ए वाकई जिब्रील है, कोई शैतान नहीं। क्यों? जिस वेले औरत दे सिर तो दुपट्टा उतर वजे उतर रहमत दे फरिश्ते नहीं आंदे।
اے شیطانوں دا سر تو دوپٹہ اتر گیا ہی کھلوتا رویا جرا واپس چلا گیا ہے میرے سر دے وال نظر من لگین تا چلا گیا ہے مسئلہ سمجھ آ گیا عورت دے سر تو دوپٹہ اتر بنجے سر دے وال نظر من لگ بنجے نا اتر رحمت فرشتے اللہ دی طرفوں نہیں آندے آندے سادے دکی میں رحمتاں سے ساڑیاں ماما بھینا دے سیرہ تو دوپٹے اتر گئے بازو اتنے تک آ گئے اے ویکھو تھا جسم تے برکا نہیں ریا رحمت کی تھواسی گھر گھر جھگڑا گھر گھر فساد قتل عام ہی گروچے نال بغض کینہ کیوں ہے رحمت تو کیوں محروم تھے حالات بڑھ گئے عورت واسطے سب تو زیادہ قیمتی دولت سرمایہ عورت دی عزت آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے ربا کاسیات آریات مائلا میلات او کما قال النبی صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا ایک وقت سی میری امت دے بندہ ہوتے عورتاں کپڑے پا کے بھی بے لباس نظر آسن او کی میں اتنے باری کپڑے انہاں پاونے انہاں باری کپڑا وچوں پورا جسم انہاں دا نظر آونا ہے اتنے تھنگ کپڑے انہاں پاونے سارے جسم دے اعضاء وچوں نظر آسن آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے باری کپڑے پا کے جسم دکھاون والیاں عورتاں تنگ کپڑے پا کے جسم ظاہر کرن والیاں بیبیاں لا یجدن ریحہا فإن ريحها ليوجد من مسيرة كذا وكذا او كما قال النبي صلی اللہ علیہ وسلم جنہ عورتوں دے کپڑے باریک ہوئے جسم نظر آندا پیا ہے کپڑے تنگ ہوئے جسم ظاہر ہوندا پیا ہے 500 سال دے سفر تو آمن والی جنتی خوشبو تو بھی عورتاں محروم رسن مسئلہ یاد کر کے اٹھنا ہے ساری ماں بہنا کو سناونے گھر سر تے دوپٹہ باری کے عورت دے وال نظراں دے پین نماز پڑھے نماز نہیں ہونی جسم تے کپڑے باری کی جسم نظراں دا بھی ہے نماز پڑھے نماز نہیں ہونی ان کے حالات ہیں تو ساتھ میں باری کپڑے عام ملک ان کے آنڈے نے کھاری جو اے پا سادہ کوئی قصور نہیں عورت مجرے میں اسا نال دے برابر دے گناہگار ہیں مسئلے سخت تھی گئے تو سا نراز تھی گئے تے ہو بنجو تکی دین دی اگلا بیٹھا کرے نا تو ہمدرداں تو بھائیاں میں عورت دی ناخنہ تے ناخن پالش لگی ہوئی ہے وضو کرے وضو نہیں ہوندا غسل کرے غسل نہیں ہوندا سرخی ہونٹاں تے لگی ہوئی ہے تہدار سرخی ہے اگر سرخی لگی ہوئی ہے ہونٹاں دے اتے وضو کرے وضو نہیں ہونا غسل کرے غسل نہیں ہونا جے توڑی ہونٹاں لی تہدار سرخی نو اتارے نہیں ناخن پالش اتارے نہیں جسم ناپاک دا ناپاک اور اندر آنے قرآن نو ہاتھ نہیں لا سکتی جسم ناپاک ہے قرآن پاک دی زبانی تلاوت نہیں کر سکتی جسم ناپاک ہے اسی حالت دی عورت دی موت آ گئی ہے غسل دیتا گیا ہے کفن پوایا گیا ہے ایدہ جسم پاک نہیں ناپاک جسم دا جنازہ پڑھنا ہی جائز نہیں ہوں حالات کیا ہیں آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں مالدار دولت مند کفن عورت آکھن لگی میری عزت تے کہیں قسم دا داغ نہیں مہربانی کر اے غلط مطالبہ چھوڑ دے رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم فرمائیں دے عورت دی من
منت کرن تو بعد بھی کفل نو ترس نہیں آیا. بچے چھوٹے چھوٹے یتیم بکھے ان کئی ٹائم دا فاقہ ہے. عورت مجبور تھی گئی ہے. آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے نا مجبوری دی حالت وچ اپنا جسم کفل دے حوالے کرن تے تیار تھی گئی ہے. پیسے سونے دے سکے سامنے پئے ہوئے ہیں. عورت دی زبان وچوں نکلے کفل میری آخری گل سنے آچا اتق اللہ ربک. ساری دنیا نہ ویکھ دی پئی ہو بھی عرش والا کا ویکھدا پئی. اللہ تو ڈر ونی ہاں غلط مطالبہ چھوڑنے بس اللہ دا نام سامنے آیا ہے. کفل دا کم چھل کمبا نکل گیا ہے. آنکھاں لگا ہون تو نہیں اللہ دی نا فرمانیاں کرے دریاں تو اللہ تے مال دے غرور تے تکبر تے آکڑی چاہ کے آئی تو نہیں مینو اللہ یاد نہیں آیا تے کہیں بھی اللہ مینو یاد نہیں دیوایا. آج اس ٹائم تے مینو اللہ یاد دیوایا چاہ آن سن گن گواہ بڑمن آنا اتوب الاللہ. میں سچے دل نال اللہ دے سامنے توبہ کرے نا. اے پیسے بھی تیرے ہو میں آج تو بعد میں اللہ دی نافرمانیاں نہیں کرنیاں. اور آتا پیسے چاہ کے چلی گئی ہے. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمیندے نا بس رات آمن دی دے رہی کفل تے موت آ گئی ہے. یہ گلتا صلی اللہ علیہ وسلم سمجھائیے میرے صحابہ. ترین گلنا وچوں پہلی گل ہے موت آون تو پہلے اللہ دے دربار وچ سچے دل نال توبہ کر گھنو. کفل مر گئے سویر تھئیے اس ویلے محلے والے جاگے. اللہ نے کفل دے دروازے دے بارو فرشتاں تو لکھوا چھوڑا ہے ان اللہ قد غفر الکفل. اللہ نے کفل دے سارے گناہ اپنی رحمت نال معاف کر چھوڑے. ساڈے اللہ نے پردے رکھے. خیال کرے خیال میں تھوڑے نال شامل ہاں تھوڑا بھائی ہاں. ساڈے اللہ کریم نے پردے رکھے. پچھلی امتاں وچ کوئی بندہ فوت تھی ونجے ہاں اللہ کریم نہ بخشے ہاں. اللہ فرشتوں تو لکھوا چھوڑے گا اللہ ہی ظالم نو نہیں بخشا. تے جڑے بندے نو اللہ معاف کر چھوڑے ہاں اللہ دروازے تے لکھوا چھوڑے گا اللہ کریم نہیں بندے نو بخش چھوڑے. ایو قانون پچھلی امتاں والا اس امت دی چوندا ساڈا کیا بنے ہاں. چوکاں سڑیاں بعد پلازے سڑیاں بعد بازار سڑیاں بعد منڈیاں آباد تے اللہ دا گھر ویران. نمازاں اساں چھوڑیاں ہوئیں صحت مند ہون دے باوجود رمضان دے روزے اساں نے رکھے نے. اللہ کریم نے مال تے دولت دی فراوانی دیتی ہے. زمینہ آباد تھئیں اللہ دا حصہ عشر والا نہیں کڈھا. سونے چاندی دے ڈھیر لگے پین زکات دے من واسطے تیار کوئی نہیں. اللہ نے طاقت دیتی ہے حج فرض ہے. ساری دنیا دے چکر لگ دے پین حج کرن واسطے بندہ تیار نہیں. اللہ کریم دے محبوب صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق ایک قانون اس امت وچوں دا ساڈا کیا بنیا موت تو بعد. دھیاں بھیڑاں دے حق اساں تو بھائی بیٹھے ہیں. ابے دی وراثت جو بھیڑ نو حصہ نہیں دیتا ابے دی وراثت دھی نو حصہ نہیں دیتا گیا. آج پکے ناراض ہو ساتھی. چوریے رات لے پانی لانے چوری لا ساڈا موت تو بعد کے بڑے. آج ایک قانون پچھلی امتالا ہوندا پڑھ پڑھ تسبیح دنیا داری دی اتے داڑھی کیتی ہوئی چٹی. مسجد وچ کدی پیر نہ پاویں نیوی قبر اندھاری ڈٹھی. مال یتیم دا ایویں کھاویں جویں لگے ترکاری مٹھی. حافظ یارا پتہ اس ویلے چل سی جس ویلے منہ تے آسیا مٹی. چوتھے پارے دا حوالہ بھی سنے سورت دا نام سورت النساء چوتھا پارا. فرمایا ان الذین یأکلون اموال
اليتامى ظلما انما ياكلون في بطونهم نارا. یہ میرے سامنے آیت مردہ کھلی ہوئی ہے سورۃ النساء 4 پارا. جڑے لوگ یتیماں لوگاں دا یتیم بچاں دا یتیم بچیاں دا نہ حق مال کھاندے پین یتیم بچے تے بچیاں دا نہ حق مال کھاون والے اپنے پیٹاں دے اندر جہنم دے انگارے کھاندے پین. حضرت حمدون قصار بہت بڑے اللہ دے ولی گزرے. رات دا ٹائم ہے تو سے اتے موت آون لگی ہے سکرات لگے پین. حضرت حمدون بھی نال بیٹھے ہوئے ہیں اونچی آواز نال کلمہ شریف پڑھ دے پین. قال النبی صلی اللہ علیہ وسلم لکنوا موتاکم بشہادت اللہ الہ الا اللہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا جڑے بندہ فوت تھی من لگے اتے جڑے کھلوتے ہو نال بیٹھے ہو تساں اونچی آواز نال کلمہ پڑھنا ہے تاکہ فوت تھی من والا تیری زبان دا کلمہ سن کے کلمہ شریف پڑھ گھنے. ایک باری کلمہ پڑھ گھنے بعد خاموش تھی بننا ہے. ہاں جے کر کلمہ پڑھن تو بعد کوئی دنیا دی گل بات چا کرے بات اونچی آواز نال کلمہ پڑھو تاکہ سن کے وہ کلمہ پڑھ گھنے. مقصد ہے آخری زبان دے لفظ بندے دے کلمہ شریف ہونا چاہیے. فوت ہونے والے نو اے نہیں آکھنا جو کلمہ پڑھ. موت دی سختی دے اندر آیا ہوئے ہے قرآن پاک دے لفظ وجاءت سکرۃ الموت بالحق ذالک ما کنت منہ تحید. اے قرآن پاک دا حوالہ آیت نمبر 21 اور رب العالمین دی لا ریب کتاب میرے سامنے. فوت تھی من والے بندے نو اتنی پیاس سے تسالک دے اگر فوت تھی من والے بندے نو ساتھ سمندر پانی دے پلا دے ہو ساتھ سمندر پانی دے مک ونجنے فوت تھی من والے دی پیاس سے تسا ختم نہیں ہونا. اس نہیں آکھنا کلمہ پڑھ متا چاکھے نہ پڑھ دا کفر تے موت نہ ونجے. آپ اچھی آواز نال کلمہ پڑھنے تاکہ سن کے وہ کلمہ پڑھے چا. حضرت حمدون قصار رحمت اللہ علیہ بیٹا ہی کی باری جنریٹر تے لوا چا جنریٹر دی لگا پیا جی بند ہو گیا نا. توجہ دوست فوت تھی دا پیا میرے بھی کہے. حضرت حمدون قصار نے اچھی آواز نال کلمہ پڑھے. دوست نے کلمہ پڑھے تے روح پرواز کر گئی ہے. رات دا ٹائم نہیں. حضرت حمدون فرمایا دیوا بجھا چھوڑو چراغ بجھا دیو. نال والے بندے حیران تھی گئے. حضرت رات دا ٹائم دیوا تے چراغ بلدا پیے اندھارا تھی ونجڑے. حضرت حمدون قصار رحمت اللہ نے فرمایا اپنے گھر جوان کے چراغ تے دیوے چاکھنو او روشن کرو میت نال اے دیوا بجھا چھوڑو. جس ویلے میرا دوست زندہ ہی دیوے دا مالے کو ہی فوت تھی من تو بعد دیوا یتیمہ دا مالے یتیمہ دا دیوا تے چراغ استعمال کرنا سادے واسطے حرام ہے. ان حالات کیا بن گئے. پچھلی امتہ والا قانون دا اس آخری امت وچ موت تو بعد اللہ لکھوا چھوڑیا میلا بخشے یا نہیں. سارے بارے کے لکھا کھلوتے ہوئے یا موت تو بعد دروازے تے یہ سارے حالات تے سارے اعمال. میں سبق روک چھوڑا ایک حدیث پاک سنو. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا قیامت میدان ہونا ہے ایک بندہ رب العالمین دے دربار وچ نیکیاں دے پہاڑاں تو اونچے انبار تے ڈھیر لے کے آسی.
یہ جڑا بندہ نیکیاں لے کے آئے قیامت دے میدان وچ اے شرک کرن والا نہیں توحیدی بندہ ہونا ہے۔ یہ گل غور نال سننی ہے۔ کیوں؟ لاواں پارا تے سورت نا سورت التوبہ اللہ فرماندے ما کان المشرکین ان یامروا مساجد اللہ شاہدین علی انفسہم بالکفر اولئک حبطت اعمالہم۔ آیت نمبر 17 میرے سامنے سورت التوبہ۔ شرک کرنے والے اللہ دی مسجد نہ بناویں، کیوں؟ اپنی جاناں دے اوتے کفر دی گواہی دیوان والے۔ اگر شرکن والا بندہ مسجد جو بناوے، شرکن والا بندہ نیک عمل کرے، اللہ کریم فرمائے حابط اعمالہم، شرکن والا دے سارے نیک عمل دنیا دے ملا برباد کر چھوڑے نا۔ اے جیرا بندہ دہانے قیامت نیک عمل لے کے آئے پہانا تجھے موحد۔ یہ شرکی تا ہوندا تا دنیا تے سارے عمل سائے ہو ونجے نا۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے امیدوار بندے آ منجنے نو دے سامنے۔ یہ کون بندے سارا بہازا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، اے نیکیاں دا ڈھیر لے کے عمل اللہ توحیدی دنیا تے کہیں بندے نو چاٹ ماری اس، مکہ مارا ہس، اٹ ماری اس، بٹا مارا ہس، او بندہ بھی سامنے مظلوم آ گیا ہے۔ تے نمبر 2 شاتا محالا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، دنیا تے توحیدی بندے کہنو ماں پھیڑ دی گال کٹھی آئی، او بندہ بھی آ گیا ہے۔ نمبر 3 صفقت محاذا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، تے دنیا تے کہنو نہ حق قتل کیتا ہس۔ میں سبق روک چھوڑے۔ 3 قسم دے قتل حق ان شریعت وچ، انہاں تو علاوہ ہر قسم دا قتل نہ حق کے۔ کہ بندے دوسرے نو قتل کیتے مقتول دے وارث معاف نہیں پہ کریں دے، دیت نہیں پہ گھندے، چٹی نہیں گھرنا چاہدے، اس قاتل نو قتل کرنا بھی شریعت دے اندر حق کے۔ ایسا نہیں کرنا، اسلامی حکومت دا کام میں خیال کرے متا قانون ہاتھی کھنو چاہ۔ ایک راتو کے قتل میں کیتے تسا میرے پتریر نو مار سٹے، قتل میں کیتے تسا میرے مسیر تے ملویر نو مار سٹے، قتل میں کیتے ابو بدلے لمنالا میرے چاچے تے مامے نو مار سٹے، جنہیں میں اللہ دا مجرم ہاں میرے بدلے دے اندر کہ بے قصور برادری دے بندے نو مارنا نے بھی اللہ دے ہاں بہت بڑے مجرم ہے۔ نمبر 2 جیرا بندہ اسلام چھوڑ گیا اور مذہب اپنا گئے، یہودی بن گئے، خدا نہ خاصا عیسائی بن گئے، ہندو بن گئے، اس نو 3 دیوارہ مولد دیتی ونجے، سوچ گھن دوبارہ کلمہ پڑھ گئی اسلام دے اندر آوانیا، 3 دیاں دی مولد تو بعد مسلمان نہیں ہونا چاہتا، ایسے مرتد نو بھی قتل کرنا شریعت دے اندر حق کے۔ اسلامی حکومت کا کام ہے۔ تے نمبر 3 شادی شدہ مرد ہوئے، شادی شدہ عورت ہوئے، دونوں غلط کم کرن چاہتے 4 بندے گواہی چلے میں اساں اکھیاں نالے غلط کم تھی دویا ویکھے، تو آڈیاں میڈیاں گواہیاں نہیں، ڈھوکا تے چوکا تے بے کے آدھیں جی فلانے دی تھی بری ہے، فلانے دی بھین خلاتے، فلانے دی بیوی ٹھیک نہیں، یہ تو آڈیاں یہ میں سنے دی، یہ سنیاں سنائیاں گواہیاں شریعت نہیں منے دی۔ یہ بھی قرآن کا حوالہ سن ہی لو، چوکا تے گھرچ بے کے
بیٹھکا تے بہ کے آکھنا فلانے دی بیوی ٹھیک نہیں فلانے دی تھی ٹھیک، ایک معمولی گناہ ہے۔ 18واں پارہ سورت دنا سورت النور، اللہ فرمائے والذین یرمون المحصنات ثم لم یأتوا بأربعۃ شہداء فاجلدوہم 80 جلدا ولا تقبلوا لهم شہادۃ ابدا واولئک هم الفاسقون۔ یہ آیت نمبر 4 سورۃ النور 18واں پارہ۔ جیڑا بندہ کہندی تھی بھیڑ دا غلط نہ چاہے ٹھیک عورت نہیں، اللہ فرمائے اس تو 4 گواہ منگو، تو مت الزام لاون والا 4 گواہ پیش کر۔ او 4 گواہ جڑے ایک گواہی دیون پابودو ہو کے اللہ دے گھر دے اندر وڑ کے اساں اکھیاں نال غلط کم تھیندا ہویا ویکھے۔ اگر اے بندہ الزام لاون والا 4 گواہ ایسے پیش نہ کر سکے فاجلدوہم 80 جلدا، اس بندے نو 80 کوڑے مارو۔ یہ اللہ کا نام فرمان بن گیا ہے۔ ایک گواہ پیش کرے نا، میری انگلی بھی کھائے سارے بھائی، ایک گواہ نہ 2 گواہ نہ 3 گواہ پیش کیتے نے جہاں کہ اساں اکھی نال ویکھے وقت بھی یہ شے قبول نہیں شریعت دے اندر۔ اگر 3 گواہ پیش کرے 80 کوڑاں دا حقدار ہے، 2 گواہ پیش کرے 80 کوڑاں دا حقدار ہے، 1 گواہ پیش کرے 80 کوڑاں دا حقدار ہے۔ 80 کوڑاں تو تاں بچ سکدا ہے 4 گواہ پیش کرے جہاں کہ اساں اکھی نال ویکھے۔ اساں سنیاں سنائیاں گلاں تے ڈوٹھا تے تومتا تے الزام بدے لینے ہیں، شریعت دا قانون ہوندا اساں 80 کوڑاں دے حقدار سے۔ پر ای تھی بھیڑ دا نا چاونا تے عزت تے کیچڑ چھاڑنا وہ آسان کام ہے۔ اللہ کریم 80 کوڑے لگ گئے، معافی بھی ہے کہ نہیں اس بندے واسطے؟ اللہ فرمائے دے الا الذین تابوا من بعد ذلك واصلحوا فإن اللہ غفور رحیم۔ 80 کوڑے لگن تو بعد اللہ کو سچے دل نال معافی منگے جا، جدے تے تہمت لئی اس تو بن کے معافی منگے جا، میں اللہ گناہ تا معاف کر چھوڑے سا، لیکن گواہی مرد دم تک اس بندے دی قبول نہ کرے۔ لین دین کاروبار ہٹ من تیری گواہی نے من دے اللہ منع کیتا ہے۔ 3 قسم دا قتل حق ہے، قاتل نو قتل کرنا حق، مرتد نو قتل کرنا حق، شادی شدہ مرتے عورت غلط کم کرن 4 گواہ گواہی چدے میں نساکھی نالے کم ویکھے، ایسی مرتے عورت نو پتھرہ دا نشانہ بنا بنا کے سنسار کر کے قتل کرنا بھی حق ہے۔ انہاں 3 تو علاوہ ہر قتل شریعت دے اندر نہ حق ہے۔ آؤ سبق دے نیکیاں دے ڈھیر لے گیا ہے بندہ، لیکن سارا بہانا کہ نو دنیا دے نحق مارا ہس اور کچھ نہ کریں دے کتا ویندہ پیے وٹا مار گیا، انہی خام خام اس بے زبان دیا نہیں کرنی۔ نمبر 2 کہ نو گال کٹی اس دنیا ویچ، نمبر 3 نحق قتل کیتا ہاسا، تے نمبر 4 قذف ہاسا، کہہ دیتے نحق تہمت لیا دی میں تہمت دی مثال میں سنائیے۔ اللہ کریم فرمیدی فرشتوں اس بندے دی نیکیاں چاہ چاہ کے انہاں سارے مظلوماں نو دیتی آؤ، فرشتے نیکیاں چاہ چاہ انہاں بندہ نو دے دے پین جنہاں نو مارا ہاس، گال کٹھی ہاس، تہمت نہیں ہاس، نہ قتل کیتا ہاس۔ فرشتہ عرض کرنی اللہ بندے دی نیکیاں تا مک گئیاں، لیکن حقدار اجڑ بھی باقی ہن۔ ہن کے کیتا ونجے اللہ فرمائے سی انہاں دے گناہ چاہ چاہ اس بندے دے کھاتے دے اندر سٹی آؤ۔ رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم فرمایا ہے دہاڑے قیامت جڑے بندے دیاں ساریاں نیکیاں چلیاں گئیاں تے دوجھاں دے
دے گناہ ایدے کھاتے دے اندر آ گئے، اس دے نال دا قابل ترس مسکین بندہ نہیں ہونا۔ ساڑھے حالات کیا آئیں؟ آؤ ہن سبق پرے چلا گیا، میں دوبارہ سبق دے آنا۔ لکھوا میں چھڑے داؤں دا اللہ اللہ بخشے یا نہیں، یہ تو حضور سینار ساری نسبت ہے جو اللہ سارے پردے رکھے۔ آپ صلی اللہ علیہ وسلم نال نسبت کوئی معمولی تا نہیں، اساں قدر ہی نہیں کی دی۔ رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمیندے بندہ چلا گیا بازار وچ، ایک مزدور نو لے کے آ گیا تے فجر تو لے کے پیشی ٹونی کم کرنا، اتنی تینو مزدوری دے ساں۔ مزدور کم کر کے فارغ ہویا ہے، مالک آکھن لگا اے تیری مزدوری ہے جیری میں مکئی آئی۔ آپ فرمیندے بندہ دوجے مزدور نو لے آیا، اس پیشی دھوتی گردونی محنت کی دیئے، مالک آکھن لگا اے تیری مزدوری ہے جیری میں مکئی آئی۔ دوجے مزدورہ کے ٹھیک ہو گیا۔ آپ فرمیندے تیجے مزدور تو مالک نے کام کرایا ہے، دیگر تو لے کے شام تک، اس ویلے شام دا ٹائم ہویا مزدور فارغ تھی ہے، مالک آکھن لگا تیری مزدوری ڈوڑیے۔ پہلے تو مزدور چیخ اٹھے، مالک تے انصاف نہیں کیتا۔ پہلا مزدور آکھن لگا صبح تو لے کے پیشی تک کام میرا زیادہ مزدوری ڈوڑی نہیں دیتی۔ دوجا آکھن لگا پیشی تو دیگر تک ٹائم میرا زیادہ مزدوری ڈبل نہیں دیتی۔ تریجے مزدور دا ٹائم تھوڑا، دیگر تو شام تک مزدوری ڈبل کیوں دیتی؟ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے مالک آکھن لگا مزدوروں تو اعتراض کرنے دا کوئی حق نہیں، اعتراض سانتا کرو ہا، یہ مزدوری میں توڑے نال مکئی ہے، او تو نو پوری نہ لے وہاں، او پوری دیتی ہے کہ جی او تو پوری دیتی وی، تریجے مزدور نو ڈبل مزدوری کیوں دیتی وی؟ مالک آکھن لگا میرا اپنا مال تے پیسہ ہے جس نے اونچا ماں میں زیادی چلے وہاں۔ حبیب کبریا صلی اللہ علیہ وسلم فرمایا ہے تو انہوں مثال بھی سمجھئیے کہ نہیں، فجر تو لے کے پیشی تونی محنت مزدوری کرنے والا، اے مثال حضرت موسیٰ علیہ السلام دی امت دی، پیشی تو دیگر تونی کم کرنے والا، اے مثال حضرت عیسیٰ علیہ السلام دی امت دی، تے دیگر تو شام تونی کم کرنے والا، اے مثال میں آمنہ دلال دی امت دی۔ میری امت عمل تھوڑا، عمر تھوڑی، کم تھوڑا تے ثواب ڈوڑا۔ آپ صلی اللہ علیہ وسلم نال جو نسبت ہو گئی ہے، اور میں ذرا حضور سیدہ نام مبارک چاون لگا، جیرا دوست آکسی اچھا صلی اللہ علیہ وسلم، اس وقت سے میں دعا منگساں اللہ اس نے دنیا آخرت دی رحمتہ نال مالا مال کرے۔ زبان دے تالے کھول دیو، فرشتے لکھن چاہ میری گل تے توانا جواب اللہ دہاڑے قیامت دے بخشے دا ذریعہ چاہ بناوے۔ صلی اللہ علیہ وسلم اچھا آکھنا ہے خوب نام محمد، زبان کو باہر آواز دوستان دی وجنی چاہی دیئے، خوب نام محمد صلی اللہ علیہ وسلم ہے مومنو، جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں، جو نبی کی محبت سے منہ موڑ لے دونوں عالم میں اس کا گزارا نہیں۔ ظلم پہ ظلم سہ کے یہ بولے بلال، ظالمو یہ تمہارا غلط ہے خیال، دامن مصطفیٰ کو میں کیوں چھوڑ دوں، اتنا کمزور ایمان ہمارا نہیں۔ نسبت مصطفیٰ بھی آمنہ دلال دے امتی ہیں، حضور صلی اللہ علیہ وسلم سارے پیغمبرین، نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے، جس کو نسبت نہیں اس کی بخشش نہیں۔ خود خدا نے نبی کو یہ فرما دیا، خود خدا نے نبی کو یہ فرما دیا، جو تمہارا نہیں وہ ہمارا نہیں۔ اللہ سارے پردے رکھیں، دروازے تے لکھا کھلوتا ہوں گا اللہ ظالم نو نہیں بخشا، ساڑا کے بنیا جیرے ساڑے امامے۔
آپ صلی اللہ علیہ وسلم اچھا ایک اور گل یاد آئی مثالاں بڑی ہیں ایک کپڑا ہے ناپاک ہو گیا ہے پچھلی امتاں وچ دھوون دی اجازت نہیں ناپاک جگہ کپڑے دی کنڈ چھوڑو باقی کمڑا پا کے اللہ آمنہ دلال دی امت واسطے آسانی چ رکھیے ناپاک جگہ نو دھونا تہاڈا کم ہے کپڑے دے پاک ہون دے فیصلے کرنا میرا دا کم ہے پچھلی امتاں وچ نماز پڑھنی ہوے ہاں مسجد دوبار نماز پڑھن دی اجازت نہیں یہ میرے سامنے 11واں پارہ سورۃ نام ہے سورۃ یونس فرمایا وجعلوا بیوتکم قبلہ سورۃ یونس میرے سامنے کھلی ہوئی ہے تے آیت نمبر 87 حوالہ سامنے فرعون نے موسیٰ علیہ السلام دی قوم دے جتنے بھی عبادت خانے ہن سارے عبادت خانے مسمار تے ملیا میٹ کر چھوڑے بنی اسرائیل مظلوم قوم عبادت خانہ دے اندر عبادت کرن دی اجازت نہیں جس ویلے فرعون نے سارے عبادت خانے گرا چھوڑے موسیٰ علیہ السلام دی امت پریشان ہو گئی عبادت خانے تا ختم ہو گئے ہن بندہ نماز کری جگہ تے پڑھ سی کیونکہ مسجد تو باہر نماز پڑھن دی اجازت نہیں اللہ فرمایا وجعلوا بیوتکم قبلہ موسیٰ علیہ السلام دی امت اے مسئلہ تا اپنی جگہ تے ٹھیک ہے نماز مسجد کے اندر پڑھنی ہے باہر اجازت کوئی نہیں فرعون تو عبادت خانے گرا چھوڑے عارضی طور تے اپنے گھروں دے اندر نماز شروع کر دے ہو مستقل اجازت نہیں آپ صلی اللہ علیہ وسلم فرمائے اللہ میری امت واسطے آسانی چاہیے ہے جو لت لی الارض کلھا مسجدا وطہورا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم زمین دے جیڑے پاک حصے دے اتے بندہ سجدہ چا کرے اللہ نے پوری زمین میری امت واسطے سجدہ گاہ جا بنایا ہے عبادت کرنا بندے دا کم ہے قبول کرنا رب کائنات دا کم ہے پچھلی امتاں وچ بندہ مردہ مرونیہا بغیر وضو دے نماز پڑھن دی اجازت نہیں اس امت دی اللہ آسانی چ رکھیے پانی نہیں ملدا بندہ بیمار ہے وضو کرے بیماری لمبی ہون دا خطرہ ہے آکھے پاک مٹی تے ہاتھ مار کے تیمم کرنا بندے دا کم ہے پاکن دے فیصلے کرنا احکم الحاکمین دا کم ہے یہ حضور نال نسبت ہے سال بعد 40واں حصہ زکات فرض ہے 100 وچ 2.5 روپے پچھلی امت دے اندر 5 چوتھا حصہ 100 وچ 5 روپے قربانی بندہ کرے جانور رکھیا میدان وچ آسمان تو بھاگے انہوں سال چھوڑے دی آئی جہندہ جانور سڑ گیا ہے شہ سڑ گئی ہے قبول ہے اس امت بھی اللہ آسانی چ رکھیے اللہ دے نام دے قربانی کرو گوشت آپ بھی کھاؤ غریبہ مسکینہ رشتہ دارہ دے دوستانوں کھاؤ قربانی قبول کرنے والا میں اللہ ہاں بڑی اللہ نے آسانیاں چ رکھیاں اور میں سبق تے آ گیا پچھلے سخت قانون امتوں نے ختم آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں صبح ہوئیے محلے والے جاگے کیفل دے دروازے تے لکھا کھلوتے اللہ معاف چا کیتے محلے والے حیران اتنا بڑا گناہگار کیویں بخشا گیا ہے جس ویلے شور شرابہ اچا ہوئے نال علی پڑوسی عورت تو نہیں بھی گل پہنچیے وہ بھی آ گئی کہ گل ہے کیوں شور ہے محلے والے آکھن لگے کفل فوت ہو گیا ہے دروازے دے باہر اللہ لکھوا چھوڑے ملنے نو بخش چھوڑے کل سمجھ نہیں آئی عورت آکھن لگی میں تانوں دسینی ہاں کل
کل اس کو میں امداد منگن واسطے گئیاں چھوٹے چھوٹے بچوں دے فاقہ ہی سونے دے سکے میرے سامنے رکھ کے آنکھن لگے عزت میرے حوالے کر تاں تے امداد کرے سا میں مجبور ہو کے عزت حوالے کرنے دے تیار ہو گئیاں لیکن میری زبان وچوں نکلا ہی اللہ تو ڈر ونجے ہا اے لفظ سنے کفر کمن لگی ہے اج تے مینوں اللہ یاد دیوایا ہے انا اتوب اللہ میں سچے دل نال اللہ دی بارگاہ دے اندر توبہ کرے نا سچے دل نال توبہ کرنا کفر دا کم تے ساری زندگی دے پچھلے گناہاں نوں معاف کرنا رب العالمین دا کم یا گل تو رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم سمجھائی خطبے وچ ترے گلاں وچوں پہلی گل موت آون تو پہلے کوئی پتہ نہیں نے کس ویلے ساہ بند ہو ونجے سچے دل نال اللہ دی بارگاہ دے اندر توبہ کر گھنو تے سورۃ المومنون سورۃ النور دے الفاظ فرمایا وتوبوا الی اللہ جميعا ایھا المؤمنون سورۃ النور اے میرے سامنے 18واں پورا آیت نمبر 31 تے میں انگلی رکھی ہوئی ہے ایمان والو اللہ دے دربار یہ توبہ کر گھنو تاں تنوں کامیابی نصیب ہو سی حضرت موسیٰ علیہ السلام دا زمانہ ہے روڑا پہ گیا بارشاں بند تھی گئیاں 70,000 بندہ قوم دا نال لا کے حضرت موسیٰ علیہ السلام پہنچن میدان وچ اللہم ربنا انزل علینا من السماء ماء مبارکا اللہ روڑا پہ گیا علاقے وچ قوم نو پانی دی ضرورت ہے مہربانی کر رحمت دی بارش دے ویا اللہ فرمایا میں رحمت امین وسے سا انجے روڑا راسنے اللہ کریم کیوں فرمایا جنہیں 70,000 بندے قوم دے نال لے کے آئے توبہ واسطے بارش منگن واسطے ان فیہم عبدی ان میں ایک بندہ کھلوتا ہے جرا 40 سال تو گناہ کرے دا پیے جتنے توڑیوں بندہ باہر نہ نکل سی میں اللہ رحمت امین وسے سا یہ تا کوئی مسئلہ ہی نہیں حضرت موسیٰ علیہ السلام نے قوم در منہ کی تے فرماون لگے اخرج یا عدو اللہ کون اللہ دا دشمن ہے 40 سال دا گناہگار نکل جا تیری وجہ تو رحمت دی بارش باندے کوئی بندہ نہیں نکلا دوسری بار اعلان کیتا نے نکل جا بارش نہیں آدھی پئی تیری وجہ تو کوئی بندہ نہیں نکلا تیسری بار اعلان کیتا نے کوئی نہیں نکلا دوستو جھگڑا ہی ختم ہو گیا میرا جملہ خیال نال سننے دل دی تختیاں تے نوٹ کرنا ہے حضرت موسیٰ علیہ السلام دا صاحب تورات ہونا برحق صاحب کمالات ہونا برحق صاحب معجزات ہونا برحق حضرت موسیٰ علیہ السلام دا کلیم اللہ ہونا برحق لیکن عالم الغیب ہونا صرف اللہ کریم دا حق اتنی شان والے پیغمبر موسیٰ علیہ السلام اگر عالم الغیب ہوں دے ہاتھ پکڑ کے گناہگار نو کٹھے نہ چاہ اعلان کرن دی لوڑ نہیں سبحان اللہ زندہ پیغمبر موسیٰ علیہ السلام عالم الغیب نہیں توڑے سارے قبر والے مردے کی میں عالم الغیب بن گئے نا اے میرے سامنے رب العالمین دا قرآن 26 پارہ سورت دنا سورت الحجرات فرمایا ان اللہ یعلم غیب السماوات والارض شک نہ کرے کائنات والو آسمان و زمین دا غیب جانن والا صرف اللہ ہے نجومی بیٹھے نا قسمت دا حال بیٹھے دسے دن جو چاہو سو پوچھو توتا نال بلہی بیٹھے توتا ساری قسمت دسے سی
غیب دی خبراں دسن دے دعوے کرن والا نجومی جھوٹا، اللہ دا قرآن سچا۔ اللہ دا نام سارے بزرگ چاوچا عالم الغیب سے رکاؤنے اچھا کھکاؤنے، یہ میرا فیصلہ ہے یا قرآن دا؟ تے بڑا آسان حوالہ دوستوں بھی کھینا ہونا، بیمہ پارا پہلا صفحہ فرمایا کُلّا یعلمو من فی السماوات والارض الغیب الا اللہ۔ آیت نمبر 65 اعلان کرو میرے میٹھے مدنی کریم صلی اللہ علیہ وسلم، آسمانہ والی مخلوق بھی عالم الغیب نہیں، زمین والی مخلوق بھی عالم الغیب نہیں، فرشتے مخلوقین عالم الغیب نہیں، انسان مخلوقین عالم الغیب نہیں، جنات مخلوقین عالم الغیب نہیں۔ ناخن دے اتے سیل لگی ہوئی ہے، نجومی بیٹھے ہے کہ جی جنہ کو پوچھ دے پہ تو انہا بچہ کتنے گیا ہے، اے بچے پہ تلاش تھی نے جی بچہ گم ہو گیا ہے، اے صحیح دے وچ تن نظر آندا بھی فلانا ہوئے، ہاں بچے نو کہنا پتا، بچے نو تو جیری گل آکسو وہ اوسا کھڑی، اے جنہ تو پوچھ دے پہ لوٹے پھری دے پہ نکھے جنہ تو پوچھ دے پہ چوری کہہ کیتی ہے، اے غیب دے دعوے کروالا نجومی تے عامل جھوٹا، اللہ دا قرآن سچا۔ اچھا نہ چاہونا چاہیے ایک باری پھر عالم الغیب سے رکاؤنے اللہ دا قرآن پانگ تو ڈس جنہیں فوت تھی گئے جنہوں غسل لیتا سے کفن پوایا سے قبران دے اندر دفن کر کے آ گئے ہیں، قبران والے مردے خیب جانن کے نہیں، اللہ فرمایا وما یشعرون ایان یبعثون۔ یہ قبر دفنین پیروں میں فقیروں میں نبیوں میں ولیوں میں چھوٹے میں وڈے میں امتیوں میں اور کائنات دا کوئی انسان ہوئے موت تو بعد جس نو قبر دے اندر دفن کر دیتا گیا ہے، او قبر والے نو تا اپنے وجود دا بھی پتہ نہیں، سانو زندہ کر کے کیرے ویلے قبرہ جو اٹھایا ویسی۔ ساڑھے دادا استاد حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ یہ آیت پڑھ کے مسئلہ بیان فرمینے ہونے آنا، موت تو بعد قبر والے نو اپنی جان دا پتہ نہیں تا سارے جہان دا بھی کوئی پتہ نہیں۔ موسیٰ علیہ السلام فرمایا نکل جا، کوئی نہیں نکلا، عالم الغیب ہونے تا ہاتھ پکڑے نہ کٹھے نہ جا۔ اللہ فرمایا میری شرطے ایک گناہگار میرا دشمن نکل سی تو رحمت امی وسے سا۔ موسیٰ علیہ السلام پریشان، کوئی بندہ بچو نہیں نکلا، یا قدم رحمت امی وسن لگی ہے۔ حضرت موسیٰ علیہ السلام حیران ہو گئے، اللہ گناہگار بندہ تو نہیں نکلا، تیری شرط ہی نکل سی تو بارش وسے سا، می کی وسن لگی ہے۔ اللہ فرمائے میں اس گناہگار نال صلح کر لئیے۔ اللہ کیویں صلح کی تھی کہ جس ویلے تساں فرمائے نکل جا گناہگار اللہ دا دشمن، اس بندے دی اکھیاں وچوں آنسو نہیں ہے، ہنجو بہاویا نالن بیکھ لوینا، ہاتھ جوڑیا نالن نو پتہ چل ونجیا، زبان نال معافی منگیا نالن سن گھننا، اس بندے دل نال معافی منگیے، آکھن گا سی کار بین سنتن ثم جیتو کتائبا، اللہ میں 40 سال گناہ کی دینا بڑی تیری نافرمانی کیتی ہے تے میرے پردے رکھے، اللہ یا پتا تینو وئی یا مینو وئی، ہن میں نکلدا ساری قوم تے قبیلے نو پتہ چل ونجنا ہے، اللہ میرے ہن بھی پردے رکھے آ جا، اللہ مینو رسوا تے شرمندہ نہ کرے ہاں۔ اس بندے دل نال توبہ کیتی ہے، میں اللہ 40 سال دے گناہاں تے رحمتاں پانی پھیر چھوڑا، سبحان اللہ، صلح ہو گئی ہے۔ حضرت موسیٰ علیہ السلام کرنے لگی اللہ صلح ہو گئی ہے، جی معاف کر چھوڑئی،
جیا توبہ قبول کر کھتی بھی اکیلا ہون تو بھی کھاویاں چاکا ہونے نکلدا جو نہیں ہون تو دسیاں چاکا ہونے ہو بندہ اللہ فرمایا نا نا میری سرکی دا جملہ سنے اللہ فرمایا نا نا میں اللہ ہون بھی نبی کھیسا کیوں جے کر میں اللہ بھی کھاواں چاہ ایو گناہگار بندہ نے جس نال میں اللہ صلح کی تیے متا کوئی قوم دا بندہ مہنا چڑے وے یہ ساری سرح کیے تانا چڑے وے مینا چڑے وے ایو بندہ نے جسی وجہ تو بارش نہیں پیان دی تے میں اللہ جہدی توبہ قبول کرا چاہ اس بندے واسے مینا تے تانا ہی برداشت نہ کرے دا آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے اترے گلنا بھی جو پہلی گل موت آمن تو پہلے پہلے توبہ کرو جہاں کوئی موت پتہ نہیں آپ صلی اللہ علیہ وسلم میں پھر بھی سوال کیتا حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ روزانہ کتنا موت نو یاد کریں دیو ان عرض کی تھی حضرت فجر دی نماز پڑھ گھنا دل بھی خیال آمن لگویں دینا پتنی موت میں نو پیشی دی نماز بھی پڑھن دے سی کہ نہیں جزاک اللہ شاباش حضرت عمر تو سدسو کتنا موت نو یاد کریں دیو حضرت جس ویلے میں پیشی پڑھ گھنا دل دے اندر خطرے آمن لگویں دینا پتنی موت میں نو دیگر دی نماز بھی پڑھن دے سی کہ نہیں شاباش شاباش جزاک اللہ سارا تو آپ پوچھ دیں آخر تے آمنہ دلال فرمایا ما ذکرتموہا حقا ذکرہا جی میں موت نو یاد کنندہ حق ہی توڑے کو ادا نہیں ہویا اللہ دے محبوبوں کی میں آپ نے فرمایا موت نو یاد کنندہ حق ہے میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نمازی سجے پاسے سلام پھرے نا دل دے اندر خطرہ آویں دے پتنی موت میں نو کھبے پاسے سلام پھرن دا موقع دے دی ہے یا نہیں ریو غفلت دے وچ عمران ساری تے نہ سوچو یار بیگانا درندے جاگن پرندے جاگن ایک سینگیے تو انسانا آسن قبران آتے پوسن خبران کیوں غافل تھیں دیوانا کر یاد خدا مد باری نو بے سمجھ تو انسانا رہ گلنا چوہی کر چھوڑی دو دھار رہ گئیاں ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم اللہ کریم حافظ عرفان صاحب دی ساری برادری دی محنت تے کوشش اپنی رضا واسطے قبول فرما کے آخرت دی بخشش دا ذریعہ بناوے اللہ کریم دنیا آخرت دی بھلائیاں نال مالا مال فرماوے دنیا آخرت دی پریشانیاں تو اللہ محفوظ رکھے جیرے حباب دنیا تو ٹر گئے سارے اہل ایمان دی اللہ مغفرت کاملہ فرماوے رب العالمین جتنے بیمار ہیں گھرہ چن ہسپتالہ چن سارا نصیحت کاملہ عاجلہ نصیب فرما بندے منجھے دی محتاجی تو اللہ کریم محفوظ رکھ اور سارا خاتمہ ایمان تے توحید تے فرما اللہم وفقنا لما تحب و ترضا ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم صلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا محمد وآلہ وصحبہ اجمعین برحمتہ